گل لگ کے سری دے جٹ رویا تے بوہلاں وچوں نیر وگیا۔ لیا تنگلی نصیباں نوں پھرولیے وے توڑی وچوں پت جگیا۔ ساڈے پیڑے وچ تیرے گل چیتھڑے نی میریے جوان کنکے۔ کل شاہاں دے گداماں وچوں نکلیں توں سونے دا پٹولا بن کے۔ تے توں وی بن گیوں غماں دا گمنتری وے میرے بے زبان ڈھگیا۔ ساڈا گھٹی گھٹی خون تیل پی گیا تے کھاد کھا گئی ہڈ کھار کے۔ بولے بیج دی تکاوی بہی اندروں بوہل نوں کھنگھورا مار کے۔ تے سانوں بجلی جھنجھوڑا ایسا ماریا کہ سدھراں نوں لانبو لگیا۔ تے دھیے کیہڑے میں بھڑولے وچ ڈک لاں نی تیریاں جوان سدھراں۔ وڈھ کھانیاں سساں دا روپ دھاریا نی ساڈیاں سماجی قدراں۔ تے دھیے کیہڑے میں نجومیاں نوں پچھ لاں کیوں چند نوں سراپ لگیا۔ سکے جان نہ بوہلاں دا مار مگرا جو ماردے نیں جاندے چانگراں۔ اج جھکھڑاں نے توڑی نوں کھلاریا نی کھیتاں چ برود وانگراں۔ ہن کامیاں دے ہتھاں نے ای چوونا جو محنتاں نوں ماکھو لگیا۔ لیا تنگلی نصیباں نوں پھرولیے وے توڑی وچوں پت جگیا، وے توڑی وچوں پت جگیا۔ سنت رام اداسی جی شاعر ہوئے نیں چڑھدے پنجاب دے وچ 70 توں 80 دے دہاکے دے وچ۔ اوہناں کسان لئی تے چھوٹے ورگ لئی بڑا لکھیا تے بولیا۔ ایہہ گل سرکاراں نوں چنگی نہ لگی، سرکاراں اوہناں نوں روکیا، نہ رکے، پھڑیا، ٹارچر کیتا، ماریا، سر تھلے اگ بالی، اوہ فیر وی لوٹ نہ آئے۔ تے فیر اینڈ تے سرکاراں نے اوہنوں مارتا تے اوہدی لاش وی اوہدے گھردیاں نوں نہ دتی۔ تے فیر پارلیمنٹ دے وچ کھلو کے سرکاراں نے پنجاب دے وچ، انڈیا دے وچ کہیا کہ مگدا رہیں توں سورجا کمیاں دے ویہڑے۔ سر چک کے ترن دا مل تارنا پیندا اے۔ جدوں بندہ بے غیرت ہووے تے فیر کہندا میرا آہ لیڈر تے میری آہ پارٹی تے میری آہ دھر اے۔ اوہناں مل تاریا، ساڈے سامنے اے۔ سانوں وی ساڈے کسان لئی، اپنے تھلڑے ورگ لئی، اپنے پنجاب لئی بولنا چاہیدا۔ جیوندے وسدے رہو۔